رہا قرآن بھی پڑھ رہا میں رشتے دی بھی پہچان ہے وقت میں اتنا تو حق بنتا اتنا حساب تو میں کر رہا ہوں ایک گھر اجڑیا کیوں ہے میں تو سب کچھ مل گیا اذان مل گئی قرآن مل گیا نماز مل گئی جنہ ایک گھر بچایا سب کچھ میں بچا کے دیتا نہیں تاکہ میں انہوں نے پیار نہ کر رہے ہیں میں انہوں نے خراج بھی پیش نہ کر رہے ہیں میں کیسا بوجھے صرف غلام لسانی زبانی حد تک میں نوکر کی میں غلام نہیں میرے محترم استنال نال میں عملاً بھی کچھ کرنا پوسی بلا سوچ دسوی ساندے آئے کربلا اساڑے اپنے نال اگر کوئی ماں بہن بیٹی ہوئے نا بازار جا رہے ہوں جو کوشش کر دیں وہ تو گزریے جو تو رش نہ ہوگی بلا سوچ دسوی کجا مدینہ کجا کربلا کجا کوفہ کجا شام دا نجس بازار دین دی قیمت ہے اور وقت میرے محترم جو میرے ذمہ آج میرے سادات نے لایا بدار تو سونا ہوتا جن بولے دیا کمر تے ہاتھا جن بولے دا تے آدھا جواب دینا جڑے بھلے دا لتھا میرا نور بک گیا اللہ اکبر نہ رومنا کوئی بہادری کوئی نہیں ایک دن گزر بینے حسرت راسیا یہ وڈا زان میرے سامنے ہویا بیان دے میں ہائے نہ کر سکیا کلمہ نبی دا پڑھدا میں سید ہاتھ باگ دے میں تو کچھ دا کدی سوچئے تین پتر پیارے شبیر و اکبر پیارا کوئی نہ ہو ایڈا دا پیارا راتی اٹھ اٹھ کے پہنچو بنا راتی اپنے لب علی اکبر دے لباتے رکھ دا کمبل بینا لینے پیشانی چھوڑا دیادا اکبر جیڑا سونے نا ایڈا اوکھا لاسے اللہ اکبر اللہ اکبر اللہ دار اکبر کی ماں ڈٹھا مولا کہ صبح ویا تکیوں لگوا پترہ اللہ بندہ سید آتا کل ضرور سمجھے گا رو کیا دن اکبر دی اماں تو نہیں جان دی میں جاندہ نانے دی امت شکی سنو مارنی ہے برچی اللہ بھلا فرماوی اللہ تیری ہائے قبول فرماوے شبیر دے پتر دا صدقہ فرمایا جت لگنی ہے نا میں اس جا دے بوس سے بتا مرحبا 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 اجرکم اللہ شریف ماشاءاللہ پتر نصیبوں نے کہ کدی خدا تن اولاد دا درد نہ بکھائے حسین دے اکبر دا صدقہ ایڈے درد نہ رہائی کی دیئے قسم قرآن دیئے پتر ایڈا پیارا سنا علماء فرمینے جدہ لتھا نہ واتا ارکان دے سہارے بھلا ہو بھی شرم نہ کری حسین دے علی اکبر دے زخمی سینے دا واسطائی شرم کر کے نہ رو میں اللہ گوایا اے ارکا دے سہارے زانوہ دے سہارے قاتل حسدیائن تے شبیر منت کر کے آدھا دسونا میرا اکبر کتھے لتا آدھا جواب دے رام اللہ اکبر اللہ اکیلو جیا سونا نانے دے دین دے قربان کرا چھوڑا اولاد جملے نا اللہم اشہد ہاؤلاء القوم بارز الیہم غلام خلقا و خلقا و منطقا بشبہ رسول کا اللہ گواہ ربی دین کے ڈا پیار شبیر دور کے پیادا الحمدللہ الحمدللہ شریفہ ایک اور نفسیاتی لفظ آتا میرے بزرگ سمجھتے کہ بلا اللہ کا کر رہے نوجوان میرو ایکسیڈنٹ کس پیو دا بڑھڑے پیو دا پتر مار جاوے نا پہلے تو ڈیک دستا کوئی
اساں ضعیف مر بیسی تے دسڑو میں نا ود 4 جوان نیڑے باندھے آہستہ آہستہ گل دے کن تک پہنچے یہ سمجھے جو گل جگر تے اثر کر گئی ہے وطا دن دوڑ کے پانی لے لو کوئی سینہ ملدا کوئی سہارا دے لاہور میں کیڑا لفظ آکھاں دے تو اکبر تے ہائی کر رہے بلد دل علی اکھ لے کے کھکر بلا جگہ حسین دا یوسف لتھا کہیں سہارا دیتا کہیں زینب دے پھرانا اسرا دیتا سب قرآن دی شبیر اکبر دو ٹردا کوئی نیزہ مرے دا مرحبا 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 اجرکم اللہ شریف عزدار بہنا آکھیا مولا ساڑھے پتر جا میدان کٹو رو فرمایا نہیں میں نہیں ڈرے دا جتنے تائی میرا اکبر ہے نا پہلے اکبر بھیجے سام پتہ کوئی چاہت سے شبیر پوتر بچا دیا بھڑیجے قربان کرا چھوڑے شریف عزدار تجنا پوتر باقی دے کو لائے روایت نہیں ادب دے لفظ میں اکثر ہی آدرانا ایک ادب دے لفظ قرآن لفظ انہا لفظ نبی محبت میں کے پیارے لفظ میں تام تلاوت کرنا پیو دے کو لاگے پیتے بابا ایک مسئلہ پر دسو تیرے مزاجہ نہیں ستارے پوچھ لال بابا جڑے مالی باغ لیندے انشاءاللہ پتر نصیب ہوگی انشاءاللہ ہائے قبول ہوگی بابا جڑے مالی باغ لیندے نا ہر بوٹا پھل گئے یا کئی نہیں پھل دے بابا جی غریب تڑپ گئی ہے تڑپ کے آدھے سچ مچھے تک کئی نہیں پھل دے بسم اللہ کرا بابے دا چہرہ بیت کیا دے وردسو مالیاں دی کے میں نے بھلی سید رو کیا دے جی میں نے بھے دینا ہاتھ جوڑ کیا دے ورد دوسا دے بھاؤ بے دو مرحبا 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 اجرکم اللہ اور میں اچھا میرا لال تو بہنے ہاں بابا اور میں ود میں تن تیار کر کے ڈورا ایک میں پرانا بیٹ یاد آیا بابا جی مولیاں دو 17 پڑھا لگا تاکہ میرے سارے بزرگ تے میرے ویر ہائے شامل ہو جاؤں یوسف دے نال مثال اکبر دی چاہ دیتے ہن انسانے یوسف آئی حسن دی ایک آیت علی اکبر قول قرآن اللہ پڑی ہائے قبول فرماوے رومن علی کڑی گلے روندے اس دعان جتا چھکڑ لگا پھال برشینا تھائے کول مرسل حیران جیندے پیو کو ملک الموت آکھے تیرے پتر دا بور مرحبا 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 اجرکم اللہ جیبرائیل اکبری میں بسم اللہ کرن لکبری ادا یوسف دے نال مثال اکبر دی چاہ دے ہن انسانے یوسف آئی حسن دی ایک آیت علی اکبر قول قرآن سادات ستاب دے اردے جتا چھکڑ لگا پھال برشنا تھائے کول مرسل حیرانے جتے پیو کو ملک الموت آکھے تیرے پتر دا بور مرحبا مرحبا اجرکم اللہ بڑی روحانیت دے عزدار فرمین آلات میں تن میدان دو دورا خیمے لے آئی جب شبیر ایک صدا دیتی این خیمے دے بوئے دے کھلو کے پیادا میری یاترائی دنہ دیاں دسیاں بھیڑا بھلا ہو انشاءاللہ بھلا ہو انشاءاللہ آلیہ دا بھیڑا بابا جی خیمے دے بوئے دے صد بار کے پیادا میری یاترائی دنہ دیاں دسیاں بھیڑا لاف بدلا جی ہائے بلاندو میں میرا دیر مندے آکھو سو میری پچھلے 96 گھنٹے دیا
دنیا تسی او میرے مہمانہ تے رومن والیاں او میرے ہر لتھے مہمان تے ویڑ کرن والیاں آؤ ہون سونا موت دا ٹورے مرحبا مرحبا اجرکم اللہ مزدار بدبیمیاں ہویاں اکٹھیاں 84 پردادار جب ایک مختلف روایت ہے میرے محترم یہ بیویوں یا اکٹھیاں صرف پردادار نام کربلا دے چھوٹے بچے دیا تو ہلکے بڑے شبیر دیا بھیڑا دے خیمے ایک بیویاں دا ایک دس یتیمہ جو دو ہلکے انہا دو ہلکیاں جو باہر نکلے حسین دا اکبر ذرا سن دا ہمیں اے شبیر بھیڑا بھر جائیں اکٹھیاں کر کے نام تے بیادن میل لو اس واپس نہیں ہوں شبیر وقت بولائے آلیہ آلیہ میرے اکبر نو رکھ کے بیکھ لے میرا اکبر واپس نہیں ہوں میں آکسان دے حسین دے اکبر دا جنازہ آسی شریفہ تو تسلی نال ویٹ سندا اے شبیر پتر سامنے کھڑایا جب اکبر رکات اللہ کھولے سنو تشبیح واسطے لفظ نہ جانا امامہ جا کے بہنا بھر جانیاں دے سامنے علی اکبر دے سر دے رکھ کے پڑھ دے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبات اہلیان میاں والی جوان و بزرگان پاک بچ گئی تے لڑ بچ گیا بوٹھڑے پیو سید زادہ بھینا تے بھر جائیاں دے سامنے پتر دا لڑ والایا تے پڑھدا پے انا للہ و انا الیہ راجعون تے وقت بی بیاں لوے کہ اتا رو لو جیتا نہیں مرحبا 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 اجرکم اللہ شریف عزدار وقت شبیر نے اپنے پوتر دا رہوار خود خیمے منگوائے پہلا ویل کرنے لگا میرے یہ بات ڈبل ہو رہی ہے کہ سنو ایک پوتر دا رہوار خیمے منگوا کے آلیہ دے بھرا تس شبیر تس اکبر کو بٹھا رہوار دیوا کے جہترہ کے دھیم میں جلے جھجبیا دے چڑھا بابا چڑھا پیڑا یہ اللہ مشاللہ آکھن دی دے رائی اکبر رقابہ جو پھیر کڑھ لے بابا تو سبیو میں پتر شبیر دلہ نکل گئی ہے آدھن اکبر سمجھ کے نہیں ہم شکل پیم اللہ اکبر آدھن چھڑا تیرے بات میری دنیا بکول عزدارو اکبر گھوڑے تے سوار ہوئے روایت لفظ تصدیق کر لوے اکبر نا اکبر دا گھوڑا جنا خیمے چکر لگا انجے لگدا جوان دا جنازہ ودا ٹرد عزدارا روایت لفظ نی اکبر دے ٹرن تے علی دیاں دیاں پتھرا دا آتا کوئی یادی ایوہ محمد بہت بڑے مصحف خان سید انیس رضا نقوی جملہ چیک کر لمیں سید قیامت خیز لفظ پڑھا انہا آکھیا اکبر دا گھوڑا جدا علی دیاں دیاں دے درمیان بدا منظر بدلے انجے لگدا جنازہ ودا ڈردا گھوڑا سجے ویدا زینب دا حلوہ سجے ویدا گھوڑا پھگے ویدا
اکبر سیدہ غریب سمجھے کہ اکبر رک دے میری کوئی بہن مارو جڑے ماتم کرے دے پہنو غریب درمیان جو رہ بنائے رہ بنیے دے ٹور جا اللہ دے ہوا میں دنواستا حسین دے اکبر دا دندے میں بار بار منت نہیں کردا میں رو سکدا صرف سر جھکا لے اے حسین دے یوسف دا مسائب اللہ گواہی اکبر دا گھوڑا خیمے تو بجر نکلے اکبر مطمئنہ میں کوئی نہ صدر اللہ جڑ دے اکبر دے گھوڑے قدم جائے پچھو لے نہ دے پھرا قدم جائے اکبر دے گھوڑے دوڑنا شروع کی دے پچھو شبیر بھاج بھر اتنا دوڑے موت بھر چھڑ دی جاتے باودھائی آدھا ہے کواری حال اللہ اکبر جی کرا کرلا بڑا ثواب ہے یا اے اولت ہے جدے لہنتے پر جامن والا گوئلہ کلے بلنے چا اکبر دا باب بودا جھڑدا ازدار جنا شبیر کھیائے ایک والی حال روایات کتب دیاں اٹھا لے کر لے مطالعہ علماء فرمے جلے اکتری واری ٹورے آئے اکتری واری بولائے مر گئے نہیں بننا اکتری واری ٹورے آئے وقت بولائے جا ٹور دا دیا دا ایک واری داڑی چمے مرحبا بھلا ہو بھی شاءاللہ اکبر دا صدقہ شاءاللہ جوانی رجمانے شاءاللہ اکبر دے بابے دی دعا نصیب ہو جاوی بابا جی پہلا منظرہ اکبر بابے ڈٹھے ایڈا درد ہے سجملے ہاتھ جوڑ کیا دے ہیں میرا تصہ بابا کیا میرے حصے شہادت نہیں غریب دہیلا بابا میں وینات بلا لے دے ہو نیاز مولا میری ستر ضائع نہ کر رہے شبیر دی بھا نکل گئی ہے آدھے لال آج کوئی تیرا ہی اکبر ہو او میدان دا ٹھرے ہے ویکھا کی وے برداشت کرے رہے آدھے ٹھر وجل میری اپنے مرحبا عزدارو میں ترے بدے پڑھ لینا ترے بدیاں دے بعد میں محنت کرنے ایک پہلا بدا فرمیدے ٹور وجلال تھوڑی آواز کھولے ٹور وجلال اللہ دے حوالے اکبر مطمئنہ اکبر گھوڑے تے بیٹھے ہون کوئی نہ سدے عزدان اکبر دا گھوڑا میدان نے پاس سے کرے میاں والی آلیا تیرے سنے ہوئے جملے کوئی نمی شہادت نہیں آتے لے مکان زندگی دا کوئی پتہ نہیں اکبر دا گھوڑا صدوے قدم دے پوچھے پچھو دئی فادہ بیڑا اکبر لال ایک واری گھوڑا رو اکبر گھوڑا رو کیے آدمیاں تے برداشت نہیں کرنا گھوڑے تو لہیا میں لڑکنا درچ دیا منظر آپ ہوئے کھلے تیرا کوئی لوہے دا جگرے جگہ لڑکنا درچ آئے منظر کیڑا سجاد اساد صاحب آدھا ہی کواری حالا اللہ اکبر جی کرا میں لکھوریا آدھا ہی کواری حالا
دیا کوئی ایک مرویسی کربلا دے غریب سجاد نوحان اللہ اے غریب نے اپنے جملے پوتر دی داڑی چمکیا دے بس کر لال دے شام مرحبا دو ویڈیو اکبر گھوڑے تے بیٹھے حوصلے نال سندا آوے اکبر گھوڑے تے بیٹھے مطمئن ہن کوئی نہ سدے گھوڑے دی آگ اونچائی آج حوصلے نال میرے تو ترے مین پورے سن لے کوئی نہ سدے اکبر گھوڑے دی آگ اونچائی پہلا قدم دوجا قدم قدم تریاں تے گھوڑا رک گیا اللہ ہوئی سمجھ گئی ہے اکبر تے تھک بھی ہے او میرے جوان ویرو اپنے منہ نال دے مولا میرے پیراں دے واسطے جد اکبر ڈٹھے 4 سالاں دی ہے گھوڑے دے سومن پی بیٹھی آئی ہے آدھی آئی میدان نہ جا اے جینے آ نہیں اللہ اکبر آدن سکینہ میں گھوڑے تو رہیا ہوا ناویر نال میں پتہ بابا مر جاؤ سن سے آدن کیویں مل سے بھائیڑ پیا دی آئی رکابہ چو پیر کر میں تیرے پیر چم دیا شام تا یادی ویسا میں شبیہ محمد دے پیر اللہ بھین نو ودا بابر ودا پھران ودا راجر نے بڑی روحانیت میں راضیاں اکبر میدان علی پاس سے ٹر رہے میدان ایک مبارزہ طلبی کر کے آدھے کونے جنہ میرے بابر اللہ سبحانہ اللہ اکبر میں کہنا حوصلے نال سنے میں تنے ترے ویٹ سنانے تیری امانت ہے زندگی دا کوئی پتہ نہیں آدھے کونے جبلت زہرا دیا دیا رو عزدار اکبر گھوڑا دو مینا عمر ساتھ خیمے دے سامنے آئے بنا با اکبر کٹیے فرمے دینا باہر آلیا رواوین والا عزدار اکبر نے پہلا حملہ کیتے تے 80 ملعون مارے سر اڑ دیا تے دھوڑ بلندو دیا 80 مارا دے بعد گھوڑا دوڑے دا بابے دے کو دے اگر آئی لفظ زبانی ہاشم شالیو سادات مومنین جے تو سمجھ لیا دل جگہ دے لئی میرے حصے دی عبادت ہو رسی 80 ملعون مارا دے بعد بابا پوتر پیو دے سامنے بارے اللہ واسطے لفظ سمجھیا رو کیا دایا عبدہ العطش قد قتلنی وسکل الحدید قد اجہدنی آدھے بابا ہی کو گھوٹ بڑی دو بابا من ترے کھاگ دیے شبیر دے اپنی زبان میرے موجبہ جدا اکبر پائیے آدھے بابا تھوڑی زبان میرے تو زیادہ خوش گئے سید دیوان لال کوثر نانا بھلے سیا عزدار اکبر گھوڑا میدان لے پاس سے ڈورے پہلے تو فوجہ ہی کٹھیا آئے جدا اکبر میدان آئے مشرق مغرب شمال و جنوب جمع سمتا تو فوجہ دوڑیت جدا شبیر پتر فوجہ دے جھرمٹ جڑی چھائے پتر آلہ لفظ سمجھے غریب دوڑ کے ہوتے آئے جدے اکبر دی مال آخر وہ آدھے میں نانے تو سڑیے پترہ تے اوکھی ہوئے بابا دعا کر رہے باب دعا شلا دعا رو ہاتھ جائے
2 تو 3 منٹ میں ہور پڑھنا ہے میری یوسف کربلا دی قسم خوش آمد یا مجلس بناون کان میں نہ پیادا اپنی تے تیری قبر دی خاطر پیادا تے تھکا بیٹھے تبیدار ہو 3 وین وصول کر دے سونی مکان ہو جاوے جو حسین دے یوسف دا جنازہ ہے عزدار اکبر ودا لڑدا ہن معاف فرماوے ہک بے غیرت دے اکبر تن جنگ یاد خیمہ نبال گئی عزدار بال گن دا نام آئے اکبر موڑ کے ڈٹھائے حرام زادے برچھی نو حسین دا پتر سبل نہیں سگو آدھے بابا میرا چھے گڑی سگو عزدار ایتا اکبر بلائے شبیر دی کیڑی حالت آئی جدا پتر رکھئے بابا ملا دا پیا کمر تے ہتھا کئیے لے بادا کئیے لے اٹھدا تے رو رو کیا دا کئی دکھا ہوئے میرے اکبر نو مسجد اقصی تولہد غریب پیادا این نال ہڑا عجیوے ممات لہائے میرا جو تو واپس روندہ ودا دیا دا میں مرکز ہاں ویچ دنیا دے اولاد دیا درد قاتلن پیادا میری غربت دے اللہ اکبر لے پاس ٹر رہے فوجہ ہٹے دائے آپ اندازہ لا جیدہ اکبر لکھا پیا ہو بابا جی سوکھا ٹر رہے نو بین کردہ جیدے مجل سمک دیا ہے اللہ کرے تن سمجھ آ جاوے راہ ہٹے دا جدہ سات قدم اکبر دے شبیر دا فاصلہ میاں لیا پتر رات جغلتان ڈٹھے شبیر جھڑ ہوئے وعدہ اکبر دیا تائی ارکاد سہارے زادو دے سہارے گال مات بینالے پتر دے کول آئے تے لب اکبر دے منہ تے رکھے رو کے پیادا پاؤں او کھایا ہو کول تجھے میرا اکبر پتر جوالے سیدہ دائمین کچھ نہیں صدا اللہ اکبر اس وین تے ہن لیا سو شہزادے دا جنازہ عزدار پتر کول بہ گئے شبیر پتر دا منہ چمدا تے وین کر کے آدھا موسم تے میری ہوئی اللہ گواہیا بڑے مسئب خانہ مولانا مقبول ڈھکو سے